اج پیر نو دین دی گل کریے مرید بغیرت آکھدے نے پیر دی طبیعت نہ ساز ہے آکھیے دین محمدی نو ضرورت ہے او کمینے مریداں نے پیر صاحب جناب آرام پہ کر دے نے اسا پوچھنا چاہنے آ تیرا پیر اس پیر تو وڈا ہے او جدی دین لئی طبیعت خراب ہے شلا اس پیر دیا نسلہ مکر جنا محمد دے دین تو دور ہے شلا اس پیر دے سا مکر اور پیری مریدی لٹن دا نا نہیں ہے اسا پوچھنا چاہنے آ مولویوں پیرو اے سادی شریف غیرت مند قوم توڑیاں گڑیاں چم دے نے تسا آؤ تے چڑھان جنابے والا چاننیاں گڑیاں تھلے بچھائیے اے توڑے ہاتھ چمن توڑیاں جتیاں چاہ کے سائڈ سے رکھے تسا گھر رے چاہو اے توانو جناب دیسی گھی نال توانو جناب اودے دال توڑی جناب تے خدمت توازو کر دے رہے دسو تے صحیح مولوی ہو توڑی عزت دین دی وجہ نہ لے پیرو توڑی عزت دین دی وجہ نہ لے اگر دین نو پیر دی لوڑ پوے گھروں نہ نکلے بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں مولوی نو دین دی ضرورت ہے دین نو مولوی دی ضرورت پوے گھروں نہ نکلے انہوں بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں نات خاں دین لئی میدان اچ نہ نکلے انہوں بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں عشق رسول دے دعوے کرن والے آ عشق رسول صرف ایدا نہ نہیں ہے عشق رسول ویکھنا چاہنا ہے پھر کوٹ لکھپت دے قیدی خادم حسین نو ویکھ لے پھر لاہور دیا سڑکاں تے محمد دے نعرے لاون والے خادم حسین نو ویکھ لے اسلام آباد دیا یک بستہ ہواواں وچ بیٹھ کے فیض آباد دے پل تے ہزاراں شل سینے تے چل کے اور سدیاں گولیاں کھا کے تاجدار ختم نبوت دے نعرہ لاون والے امیر المجاہدین نو کچھ عشق کی دا نہ ہے تاجدار ختم نبوت زندہ باد ایویں فقتلو نہیں کہنا نالینج کرنا ہے فقتلو پتہ لگے بھئی انہا چیر کے رکھ دینا کافر من سب نبیان مووی گھما ذرا پتر جی دا منہ تلے تے ہاتھ تلے اس بےمان دا بھی فوٹو کھچ لے من سب نبیان اینج کر کے دسو کیرٹ بلڈر نو پتہ لگ جائے اے ساڈیا دسترخوان دیا ہڈیاں چوسن والے عمران خان تے دے چیلے چماٹے نہیں اے محمد عربی دے غیرت مند غلام نے من سب نبیان